خراب تھے یہ صحابہ کرام تے ایک آخری ویندے میں کہ نا جناب لعنت اللہ علی الکاذبین یہ اللہ نے کوڑیاں تے لعنت کیتی ہے اساں شیعہ منتے ہیں صحابہ کرام نو پر اوویں اوویں مننے ہیں جویں اللہ دا پاک قرآن منائے انج نہیں منتے جویں ضیاء الرحمان فرمائے قرآن کسی نو اعلیٰ کا اعلیٰ مندے ہیں ادنا کا ادنا مندے ہیں اچا کا اچا مندے ہیں جھکا کا جھکا مندے ہیں قرآن کسی نو کرار فرمائے کرار مندے ہیں قرآن کسی نو فرار دکھائے فرار مندے ہیں اگر قرآن رسول دے چاچے ابو لہب نو چھڑائے تے آیت لے کے آ جائے تبت یدا ابی لہب تب تے اسی بھی کہیں گے پاویں نبی دا چاچا قرآن کہندا تبت اسی کہنے ہیں بار بار تے قرآن نبی دا صحابی بلال حبشی کیوں نہ ہو اسی ہوتی ہے جوڑا برداری جتیاں سمجھنا ثواب سمجھنے اگر شیعہ صحابہ کرام دے منکر ہوندے پر اہم پوائنٹ ہے تے بینٹا دو وچ اگر شیعہ صحابہ کرام دے منکر ہوندے تے بلال ہے شیعہ حبشی صحابی رسول نو بھی نہ مانتے اگر شیعہ صحابہ رسول دے منکر ہوندے تے حضرت ابی ذر غفاری صحابی رسول نو بھی نہ مانتے اگر شیعہ صحابہ رسول دے منکر ہوندے حضرت سلمان فارسی صحابی رسول نو بھی نہ مانتے اگر شیعہ صحابہ کرام دے منکر ہوندے تے حضرت حذیفہ یمانی صحابی رسول نو بھی نہ مانتے اگر شیعہ صحابہ کرام دے منکر ہوندے مقداد بن اسود صحابی رسول نو بھی نہ مانتے اگر شیعہ صحابہ کرام دے منکر ہوندے ہمارے یاسر صحابی رسول نو بھی نہ مانتے اگر شیعہ صحابہ کرام دے منکر ہوندے تے حضرت ابو طفیل صحابی رسول نو نہ مانتے ابی سعید خدری نو نہ مانتے زید بن ارقم نہ مانتے برائے بن عازب نو نہ مانتے عبداللہ بن عباس نو نہ مانتے ابن مسعود نو نہ مانتے ابو دجانہ نو نہ مانتے قرآن میرے ہاتھے چ مولانا شیعہ صرف مانتے ہیں صحابہ کرام در رسول اور بطول تو لے کے تاج الدین حیدری دے حیدری ہاؤس تک کل شیعہ مانتے ہیں صحابہ کرام نو اسی شیعہ منکرہ صرف رسول تے آل رسول دے منکرہ دے